رمضان المبارک مولانا مرتضی جس وقت آخری رمضان آیا اور رمضان جس اندر مولانا مرتضی نے جامع شہادت نوش کیتا آپ کبھی امام حسن دے گھر دے اندر جاندے نے کبھی حسین دے گھر دے اندر جاندے نے کبھی محمد بن جعفر دے گھر دے اندر جاندے نے کبھی محمد بن حنفیہ دے گھر دے اندر جا کے روزے دی افطاری کرتے نے حضرات دیوبند وہ رات جس رات نو صبح سحر دے وقت ابن ملجم نے آپ دے اوپر حملہ کرنا سی آپ دی دیکھدے نے آسماناں دے ستارے آپ فرماندے ہیں اللہ کی عزت دی قسم ہے اج دی رات او رات نبی نے اس رات دے مطلب امام الانبیاء نے پیشن دے فرمائی اج اللہ جل وقت قریب آ گیا آپ امام حسن دے گھر دے اندر تشریف لے کے جاندے نے فرماندے نے بیٹا خواب دیکھیا نبی پاک نے صلوات و سلام کی زیارت ہوئی ہے سرکار دے نال ملاقات ہوئی نبی پاک نے صلوات و سلام دے نال ملاقات ہوئی نال کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونے آپ یہ دنیا والے میرے نال چنگی نہیں بات کرتے نبی پاک نے فرمایا نہیں ان نماز دے دعا کر آپ فرماتے ہیں اللہ دے کولو دعا کی یا اللہ تیرا اللہ کی بارگاہ میں کوئی دعا کی تھی اے الہ العالمین تیرا میرے واسطے چنگا ہے وہ میری مقام کر دے تیرا انہاں نال چنگا ہو دے وہ مینوں دے دے تے مینوں دے دے تیرا انہاں نال چنگا ہو دے وہ مینوں دے دے تے میرے تو بعد انہاں نے تے ایسا حکمران آوے تیرا انہاں دے برابر ہوے آپ امام حسن مصطفی نو ایک خواب سنا دے ادھر مسجد دے وچوں اذان دی آواز آئی ہے مولانا مرتضی جس نے دیکھا تو نکلے بڑیاں برکھانے دیاں یہ بڑیاں برکھانے لوگا پا دیتا شور پا دیتا آپ کا غلام آپ دے نالے آپ کے غلام نے اس دے برکھاں میں ہٹایا مولا علی نے فرمایا انہاں نو نہ چھیڑو انہاں نو نہ کم کرو انہاں نو دے ہاتھ تے چھڑ دیو لوگ بجا کے یہ فرمایا میرے دیاں پنیاں نے بے دفعہ پنیاں کردیاں نے علی کے جان دا غم پنیاں کردیاں نے یہ مینوں روک دیا علی مسجد وچ نہ جاؤ علی مسجد وچ نہ جاؤ علی مسجد وچ نہ جاؤ حضور پھر تسی رک جاؤ پھر تسی نہ جاؤ فرمایا کیویں نہ جاؤ جڑا موت دا وقت ہے اس جگہ تے بھی تسی چلے جاؤ گے موت تانوں اوتھے ہی آ کے رہے گی کیویں نہ جاؤ میں تے مسجد دے اندر ضرور جاواں گا اس ویلے امام مرتضی شیر خدا مسجد دے اندر پہنچے نے ایک بندہ پہلے انہیں آپ کے حملہ کیتا کہ عبد الرحمن ابن ملجم دا ساتھی ہے انہیں پہلے آپ کے تلوار دا وار کیتا آپ پیچھے ہٹ گیا یہ تلوار دروازے دے اوپر لگی جس نے میرا مسجد کے ترنا کنوئے عبد الرحمن ابن ملجم تیرا ممبر دے پیچھے نکیا ظلم کی تلوار اٹھائی مولانا مرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دی پریشانی دے اندر دوست ہو گئی آپ کی زہر لوٹا تلوار آپ کی پریشانی دے اندر دوست ہوئی آپ نے چہرے دے وچوں آپ دے متھے دے وچوں آپ دی پریشانی دے وچوں خون پیا نکل گیا عبد الرحمن ابن ملجم موقع تے گرفتار ہویا آپ نے اٹھایا امام حسن مصطفی یاد ہے امام حسین شہید کربلا یاد ہے محمد بن حنفیہ یاد ہے عباس بن مطہر یاد ہے آگے اپنے بابے نو چکیا اس کے گھر دے اندر تشریف لے کیا ہے مولانا مرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ دے چہرے دے پریشانی چہرے دے پریشانی امام حسین رضی اللہ تعالی عنہ آگے ہوئے اب دور غیر کرتے ہیں بابا اریا دنیا نے انے کافرانو بناور کیتا انا کرے انا بہادر بابا میرے نام تو آدمی خبر جمدا میرے دے پریشانی کیا ہے اللہ جمیلا کرے گا فرمایا حسین تلوار دے وار تو نہیں گھبراتا اس خون تو نہیں پہ گھبراتا حضور دے چہرے تے پریشانی کیا ہے فرمایا پریشانی سوار دے دے پریشانی سوار دے دے حسین میں اللہ کی بارگاہ کے اندر آخری سجدہ نہیں کر سکیا حسین پاک نے اپنے باپ حضرت علی نو سینے نہ لگایا فرمایا بابا غم نہ کر میرا سجدہ تو اٹھائے تھیرا گیا ہے کربلا میں تیری رنگ چھان پر تیرا پتر حسین ادا کر دے یہ سجدہ بابا تو اٹھائے تھیرا گیا نا کربلا کے اندر
حسین اس سجدے کو ادا کر دے گا اور مرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ کی خدمت اندر شربت پیش کیتا ہے کوئی ایسا سرگی ہے کوئی اڈا تجھے قاتل سامنے بیٹھا ہے پھر ایک جگرا مولا علی نے فرمایا اینو پیا دیو اے شربت جڑا نا اینو پیا دیو اے جڑا میرا قاتل ہے نا اینو پیا دیو اجے تو نے کام نہیں سی کیتا مولا علی نے پہلے دسیا سی کہ اے بندہ مینوں شہید کرے عبد الرحمان ایک دن آپ نے بولو سواری لینا واسطے آیا اپنے دیو کی غلام نے آخیا بندہ مینوں شہید کرے گا حالانکہ میں اس زندگی چاہنا میں نے واسطے بہتری چاہنا لیکن یہ بندہ میرے خون کا پیاسا ہے غلام نے عرض کی کہ اگر تو حملہ جو فرمایا کہ میں نہیں تو حملہ کی نے پھر مینوں قتل کون کرے جتنی دیر تک جرم نہیں اتنی دیر تک سزا کے میں کچھ نہیں کہاں گا جتنی دیر تک یہ کو لوگ عمل سرزد نہ ہو مولا علی نے فرمایا ہے جڑا بنا گلاس شربت دا اینو دے دیو امام حسین جا کے گیا فرمایا پی جا انہوں نے کہا نانا میں نے پینا کی پتہ تے وہ زہر پائیو آپ واپس لے مولا علی نے آ کے عرض کی تھی لوگ انہوں نے نہیں پیتا فرمایا بعد وقت اگر علی دے گھر دا لنگر کھا لیتا ایتھے سبحان اللہ کم ہو جاؤ ساڈی زندگی لنگ گئی علی دا لنگر کھاندے ہیں یہ تو سارے لنگر کھانے والے بیٹھے نے تو دوجا تے نہیں بیٹھا ہاں جڑے لنگر کھانے والے اپنا اگر ہو بولا مولا علی نے اپنے قاتل نو آکھیا جے تو کھا لیندا علی دے گھر دا لنگر ہے تے کل قیامت والے دن ہو سکتا تیرے تے کرم نوازی ہو جاندی جرم کو نکالیا نہیں جرم کوئی نکالیا نہیں چھوٹا جا جرم نہیں مولا علی نے شہید کرنا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا علی وہ دو بندے جڑے نے وہ بڑے بدبخت نے اللہ کی بارگاہ کے اندر انہاں کی کوئی ٹوئی نہیں حضور کہے فرمایا ایک وہ جن صالح علیہ السلام کی اونٹھنے دی لتاں وڈیاں سن تو روز دوجا کہڑا فرمایا جڑا تینوں شہید کرے گا انہاں دی کوئی نجات نہیں لیکن مولا نے فرمایا کہ علی دے گھر دا لنگر کھا لیندا تے پھر تیرے تے مہربانی ہو جاندی حضرات محترم اپنا جمعے والے دن آپ دے اتے جمعرات یا جمعہ کا دن آتا ہے کیونکہ یہ مختلف کتاباں نے انہوں نے مختلف حوالے موجود ہیں جمعرات کے جمعے کا دن فجر کی نماز کے وقت آپ نے حملہ ہوا اور اتوار والی شام آپ دنیا فانی قبول کی بنا للہ بھائی نائٹ راجعون اللہ پاک میری تو جمعہ کی حاضری قبول فرمائے